تسا صحابہ دے نوکر ہیں کیونکہ نسبت جو کملی والے دی کری صحابی رسول جی میرے مرشد صحابی رسول ہے حضرت معاویہ صحابی رسول ہے صحابی رسول ہے حضرت معاویہ صحابی رسول ہے حضرت معاویہ صحابی رسول ہے حضرت معاویہ ساکت ہوں قبول ہے حضرت معاویہ ذرا جگ درامے ندر نہ پویں کہ جاگ دیاں دے کٹے ستیاں یا کٹیاں نہیں ہونیاں کٹیاں جاگ دیاں کو مل دیا ذرا جاگ درامے میری گال تیرے ذہن دے وچ آونیے حضور تاجدار گولڑا نصیر ملت رحمت اللہ علیہ آپ تو قریب باری کا سوال کیتا ہے جی فرمائے توڑے مصرف دے وچ توڑے مشرف دے اے ولیاں نو بڑا مانا جاندا ہے ولیوں کو بڑا مانا جانتا بھی اے ولی فرمائے کیوں آپ نے فرمایا یارا کدے غور سے کہا جی کیا فرمانے کون ولی اللہ ولی اللہ عام ولی نا ولی اللہ فرمائے عربی وچ پڑھسو تے ولی اللہ تے اردو پنجابی ترجمہ کرسو تے معنی بنسی اللہ دا ولی اللہ دا ولی اللہ دا ولی فرمائے اللہ دی نسبت نال مندیاں جے اللہ دی نسبت نہ ہوے تے کدوں مننا